رانا غلام حیدر، پہلی ریڈ میدان دے وچ ویرو، بولیا ہے دھاوا سجی کنی، بندے مار جٹ شکیلا، کھبی کنی شمس الدین شما۔ لائیو جڑے ہے پتراں نوں، ساریاں نوں پنجابی لہر کبڈی دے عشق دے سارے متراں دا بہت زیادہ شکریہ۔ شمس الدین شما جٹ، ہائے ہائے، رانا گیا ای دھوڑاں پٹدا۔ پہلا پوائنٹ جوڑدا ہے رانا غلام حیدر، کاشف سدھو دا شاگرد ہے۔ دوئے پاسے گیا عمر گجر 85 والا، حافظ فریاد عطاری گنڈا سنگھ والے، اوہناں دا شاگرد ہے منڈا، پاکستان واپڈا فیسکو نال سنگت ہے۔ فرحان گجر دا ویرا، بولیا ہے دھاوا گجراں دے میلے تے۔ عتیق پاوا، آئے ہائے، پوائنٹ جوڑدا ہویا گجر، عمر گجر 85 والا ٹیم دے کھاتے۔ وقار صاحب آ گیا جی۔ ہائے، پکا جیہا رنگ منڈے دا، پینڈا جیہا سریر ہے۔ وقار سپ، 48 جیپے، بھمی پور، بوڑیال روڈ، فیصل آباد پنڈ ہے۔ معروف جٹ دا شاگرد ہے، ماریا ہک چ ہتھ اور وقار سپ پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے ولوں۔ ست بسم اللہ جی آیاں نوں جی۔ عدنان جٹ پولے پولے پپ دھردا، جٹ مربے دی سیر نوں نکلیا۔ موہرے کھڑا اسرار گجر 90 والا، عتیق پاوا شامو اور بلال اسلم کھل۔ ہاں جی، عبدالواحد رندھاوا صاحب انٹرنیشنل میچ ریفری کہندے آ پوائنٹ جیہڑا عدنان جٹ دا، پیر the touch کہندے آ جی، اور پوائنٹ جوڑدا ہویا عدنان جٹ۔ ابن حسن باجوہ، گورا نشور رنگ منڈے دا، 316 جیپے تلونڈی، بولدا ہویا دھاوا، مکھن دے پیڑے ورگا جٹ ہے، شگرف ورگیاں گلاں، دیکھے نوں پورا سوہن سنکھا ہے، کھڑدی کپاہ دے پھلاں ورگا روپ ہے۔ پندا باجوہ آکھدے میداناں دے وچ۔ اور شکیلا جٹ بندے مار موہرے آ گیا۔ جٹ، جٹ، جٹ بندے مار۔ اور ابن حسن باجوہ۔ چل وی جیہنوں رب دیوے۔ آئے ہائے، دیکھ ذرا انداز، انداز دیکھ ذرا۔ تاڑی یار مارو تاں سارے ذرا ابن حسن باجوے واسطے ذرا۔ ویرے تاڑیاں مارن چ نہ کنجوسی کریا کرو، دیندے ہوندے تاڑیاں ماریا کرو ذرا۔ دیکھ ذرا منڈا ایس ویلے بولدا ہے دھاوا۔ چل وی۔ ایس ویلے عمران دا بولیا دھاوا، بلال اسلم کھل سجی کنی، عتیق پاوا کھبی کنی، چودھری افضال گجر صاحب 164 بی۔ چودھری صاحب ادھر دیکھو ذرا، دھکا دے کے باہر کڈھتا ہے اسرار گجر نے۔ پوائنٹ کیہدا جی؟ تاڑی مارو گجر واسطے، اسرار گجر، جپھا لا گجر، اسرار گجر۔ چل وی عادل اسلم گل، رائل کنگ USA، Imran چوہدری صاحب، عاطف یعقوب چیمہ، حاجی خورشید عالم سدھو صاحب اور طاہر گرائے صاحب ایڈمنٹن کینیڈا والے ایس ویلے لائیو جڑے ہوئے کبڈی دا چس لیندے آ۔ عادل اسلم گل نے ماریا 115 کلو the press. ہائے ہائے، گل دے پریس چیک کر، منڈے دیاں لگاں چیک کر، دیکھ ذرا پٹاکے، پٹاکے، پٹاکے۔ تاڑیاں یار مارو ذرا گل واسطے۔ عمر گجر 85 بولدا ہے دھاوا ایس ویلے۔ چل وی بلال اسلم گل، چھوٹا شرفی، چھوٹا شرفی سجی کنی، کھبی کنی عتیق پاوا۔ عمران چوہدری صاحب، حاجی خورشید عالم سدھو صاحب دے شیر۔ عتیق پاوا، عتیق پاوا، آئے ہائے، دیکھ پٹاکے، دیکھ پیندے پٹاکے، آئے ہائے۔ لے وی قسم لگے، تاڑیاں مارو یار سارے۔ عتیق پاوا، ایہنوں کہندے عتیق پاوا چک لیا ایس ویلے تور تے تول دا بھار۔ اور عتیق پاوا، سٹیج توں آ کے انعام وی لے جا ساڈے اج دے پردھاناں کولوں، چوہدری ساجد گجر ہوناں کولوں۔ میرے لئی پاؤنڈ جناب، بہت زیادہ شکریہ۔ آ جا وی عتیق پاوا، سٹیج توں انعام لے ساڈے پردھاناں کولوں۔ اچیچے طور تے ساڈے اونر چوہدری ساجد گجر صاحب سٹیج توں۔ ادھر دیکھ ذرا، رانا غلام حیدر منڈے نے کجھ پٹی ہے، چڑھائی کیتی ہے۔ دیکھ ذرا جیہنوں رب دیوے۔ چل وی رانا غلام حیدر، کاشف سدھو دا شاگرد ہے، ڈکنے دیاں کوششاں پر پوائنٹ جوڑدا ہے رانا غلام حیدر۔ رانا غلام جٹ اگلی ریڈ تے اتے۔ چل وی جٹ بولدا ہے دھاوا ایس ویلے۔ چل وی جٹا چل۔ اے جی ساڈے بھائی چوہدری حفیظ صاحب پنج لاٹاں توں، اوہ وی ایس ویلے پجے ہوئے کبڈی دا چس سواد لین لئی چوہدری اختر گجر دے سدے تے۔ تے ذرا ٹکر ہوئی، گٹ پھڑن دی کوشش ہے، پر جٹ پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ چوہدری ساجد گجر صاحب۔ آ گیا جی وقار سپ، کہندا بھاویں لکھ دلیلاں گجن، میں نہیں مندا، ہووے سپ تے ہووے سجن، میں نہیں مندا۔ لو جی، سپ تے سپیرا کے آیا، پر سپ ویرے پورا قائم ہے۔ وقار سپ، چوہدری امجاد گجر صاحب، چوہدری طارق گجر سپین، چوہدری الیاس گجر صاحب، چوہدری خالد جاوید واپڈا والے، چوہدری عرفان الیاس گجر صاحب، چوہدری واجد یعقوب گجر ایڈووکیٹ ہائی کورٹ، چوہدری سلیم گجر صاحب گجر ڈیری فارم والے، چوہدری شریف گجر صاحب۔ چلو جی، ایس ویلے بلال اسلم گل، جناب چھوٹا شرفی گٹ پھڑ لیا، پت ایہہ گلاں دا۔ دیکھ ذرا موہرے آ گیا ایس ویلے۔ پوائنٹ کیہدا ہویا جی؟ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ تاڑی یار مارو ذرا، تگڑا پوائنٹ جوڑ لیا ریڈر نے۔ تگڑا پوائنٹ جوڑیا ایس ویلے ریڈر نے۔ چوہدری افضال گجر صاحب، چوہدری ندیم گجر صاحب، چوہدری کلیم گجر، چوہدری نعیم گجر صاحب اور دوئے پاسے چوہدری ججی گجر، چوہدری ابوبکر گجر صاحب۔ ایس ویلے ابن حسن باجوہ، ابن حسن باجوہ بولدا ہے دھاوا۔ چل وی ابن حسن باجوے نے پوائنٹ the کیتا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ ساڈے یو کے کبڈی کلب دے اونرز چوہدری ساجد گجر صاحب، چوہدری الیاس گجر، چوہدری خالد جاوید واپڈا والے، چوہدری عرفان نیاز گجر، چوہدری واجد یعقوب گجر ایڈووکیٹ ہائی کورٹ، چوہدری سلیم گجر، گجر ڈیری فارم، جناب ساڈے استاد اختر گجر، کوچ یو کے کبڈی کلب۔ چل وی عمر گجر 85۔ دیکھ ذرا، ماریا ٹچ چوہدری عبدالواحد رندھاوا صاحب، پوائنٹ کیہدا ہویا؟ پوائنٹ کہندے جی عمر گجر 85 والے دا ہویا۔ تے توں رانا غلام حیدر اگلی ریڈ دے اتے۔ چل وی رانا غلام حیدر بولدا ہے دھاوا۔ ہاں جی، اتلیاں دونے ٹیماں تیار ہو کے آ جاؤ جی۔ قادر آباد جٹ کبڈی کلب قادر آباد، استاد نصیر جٹ صاحب اور استاد اختر گجر صاحب، 18 گجرانوالی یو کے کبڈی کلب دے اونر چوہدری سعید گجر صاحب۔ جناب، ایس ویلے رانا غلام حیدر the point the وادھا ہویا۔ یعقوب چیمہ اور طاہر گلائے صاحب، بہت بہت شکریہ۔ آ گیا عدنان جٹ۔ چل وی جٹ پولے پولے پمپ دھردا ہویا میدان دے وچ ایس ویلے۔ کہندا میرا یار ہویا کوڈی دا سٹار، نی پارس اوہدا ناں بولدا، میرا یار ہویا کوڈی دا سٹار۔ عبدالواحد رندھاوا کہندے آ، double touch the point جیہڑا ہے عدنان جٹ دے کھاتے جڑدا ہویا۔ میدان دے وچ کہندا اینی تیز ہوا نہیں چنگی، پچھوں یار صدا نہیں چنگی، تے چبھ کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نہیں چنگی۔ سپا سپیرا دے چھمے آ جا، سٹیج توں اپنا نام لیا، شمس الدین چھما، پاکستان۔ عرفان گجر، آ پیسے جیہڑے ایم سی بی چوں لے کے آئے، گھر نہیں کھڑنے، تہاڈے واسطے لے کے آئے، ادھر آ جا۔ ادھر دیکھ ذرا، میدان وچ بولدا ہے دھاوا۔ اویس، اویس۔ اویس ایس ویلے بولدا ہے دھاوا، چل وی اویس۔ اور دیکھ ذرا ڈکنے دیاں کوششاں، چل وی ببر شیرا۔ اویس بغلاں بھر لیا۔ آئے رانا ماجد صاحب نظر آؤندا، ماجد صاحب نظر آؤندا، رکھ لیا بغلاں بھر کے۔ پوائنٹ کیہدا جی؟ خرم دا ہو گیا جی، اویس دا ہو گیا جی پوائنٹ۔ چل وی اگلی ریڈ تے آ گیا احسن باجوہ۔ چل وی کہندا کوڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، ساہی دیکھ ریڈاں پاؤندے دھس دھس کے، دیکھنے تے کھیڈنے توں ودھ چسکے اے، دیکھنے تے کھیڈنے توں ودھ چسکے اے۔ اور کبڈی دا چس لیندے ہوئے ساڈے یو کے کبڈی کلب دے اونر جناب چوہدری مجاہد گجر یو کے، چوہدری طارق گجر سپین اور چلے چوہدری عرفان نیاز گجر، چوہدری واجد یعقوب گجر ایڈووکیٹ ہائی کورٹ، چوہدری سلیم گجر، گجر ڈیری فارم، چوہدری شریف گجر صاحب اور ساڈے سیٹھ صفدر رائی صاحب ایس ویلے پورا چس لیندے ہوئے کبڈی دا۔ سیٹھ جی، پورا ٹھٹھ بنیا، دیکھو ذرا منڈیاں دے پنڈیاں چوں کوڈی جھاتیاں پاؤندی اے، بغل بھرنے دی کوشش۔ اسرار گجر، دونے پت گجراں دے، دونے پت گجراں دے۔ لے وی جیہڑے گجر نے پوائنٹ لیا نا، آ جانا سٹیج تے۔ ہائے ہائے، آ جا عمر گجر، سٹیج تے آ جا ذرا۔ ساڈے جناب عمر گجر پنڈ 85، فرحان گجر دا ویرا اور حافظ فریاد عطاری دا شاگرد ہے۔ دیکھ ذرا رانا غلام حیدر اور شمع جٹ، شمع جٹ، شکیلا جٹ بندے مار۔ عمر گجر 85 والا ایہہ اپنا انعام وصول کر رہا ہے۔ دیکھ ذرا منڈا وچالیوں لگا اور رانا، دیکھ ذرا رانا کھبی کنی ہویا، فیر سجی کنی ہویا۔ سوہنا قد کاٹھ آ، بھاگاں والی ماں جیہنے ایہہ شیر پت جمیا اور میداناں دے۔ نام لے لو پورے والے والے۔ سجے ہتھوں عدنان جٹ۔ چل وی جٹ پولے پولے پمپ دھردا ہویا میدان دے وچ۔ چل وی جٹا، جیہنوں رب دیوے۔ کہندا چار دناں دی رت جوانی، اڈ پڈ جانی ہوندی، ہر ہانی دا ہان ہے ہوندا، کٹھی ڈھانی ہوندی، ہر اک کولے اس رت دی اک کہانی ہوندی، سب نے ہی منیا پارس، رت ہی رانی ہوندی۔ روپ کمان بھریے، ہٹ کھیلیے، چھیل چھبیل تے ناگ کالے، باجھ منتروں مول نہ کیلیے۔ ایونٹ کرایا۔ چل وی وقار صاحب، 48 جی پہ بھمی پور۔ ہاں، معروف جٹ ہے مونڈے پنڈ والا، اوہدا شاگرد آ پاکستان آرمی۔ چل وی شکیلے جٹ بندے مار نوں پنگا پا لیا۔ چل وی جٹ ویڑھ گیا ای، ویڑھ گیا ای جٹ۔ چل وی سپا، جٹ ویڑھ گیا ای۔ آہ دیکھ ذرا جوڑا کر لیا قابو جٹ نے۔ او یار تاڑیاں مار دو، ادھا جپھا آپاں کرا لئیے۔ پوائنٹ ہو گیا وقار سپ دا۔ نا بھائی سپ نے نویں۔ چل وی آ گیا اویس۔ بلال اویس ایس ویلے میدان دے وچ۔ آفتاب نوں بھیج۔ بلال ایس ویلے، اویس بولدا دھاوا۔ چل وی سجی کنی بلال اسلم گل، اسرار گجر شابو، عتیق بابا، بلال اسلم گل۔ دیکھ ذرا نکا شرفی گٹ پھڑیا۔ آہا، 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 دیکھ ذرا اویس نے مارے چھنڈے۔ سجی کنی ہویا بلال اسلم گل اور اویس بھاج آپو اپنی۔ ویرے تاڑی تاں بندی اے نا۔ آ جا وی۔ ابن حسن باجوہ اگلی ریڈ دے اتے۔ چل وی سوہنا پت جٹاں دا، شکرے جی اکھاں دا، شیراں جیہی ٹور نی، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ دیکھ لشکارا ذرا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی دیکھ آیا پت جٹاں دا۔ آ اویس، بعد چ ادھروں وی پیسے لے لے۔ سیلے جٹ والے پوائنٹ the مالک عمر گجر 85، جھولے جھولے پا متاردا ہویا۔ کہندا گبھرو پتر شیر پنجابی، ہوندے ای دھروں دلیر پنجابی، جان اڑکھ توں وارن لگیا، لاؤندے نیں کد دیر پنجابی، تے وگدے دریا ٹھل لیندے نیں، جاندے نیں جد ویر پنجابی، دھرتی ماں دی سیوا کردے، پارس شام سویر پنجابی۔ اور میری سیوا کردے ہوئے چودھری مجاہد گجر یو کے۔ چودھری صاحب، بہت زیادہ شکریہ۔ اونر آف یو کے کبڈی کلب، چودھری مجاہد گجر یو کے گجر صاحب، چودھری الیاس گجر صاحب، چودھری خالد جاوید واپڈا والے، چودھری عرفان نیاز گجر صاحب، چودھری واجد یعقوب گجر ایڈووکیٹ ہائی کورٹ، چودھری سلیم گجر، گجر ڈیری فارم اور چودھری شریف گجر صاحب، سیٹھ صفدر رائی صاحب۔ سیٹھ جی، دیکھو ذرا، عادل حسن گل دا بھاوا، دھرتی دے کالجے چھیک پاؤن والا بھرواں گدما سریر اے، پت گلاں دا، ماریا پریس گل نے، آ کنڈ دتی تھوڑی جیہی، پر پوائنٹ تاں اوڑک ہو گیا گل دا، گل دا ہو گیا پوائنٹ۔ جٹ نے جپھے تے لاتا، گجراں روپئیے لاؤنے لاؤنے سی بھائی، مینوں پتا سی۔ شکیلا جٹ بندے مار، چودھری افضال گجر 164 ای پی، کہندے 1000 روپئیے دا جپھا ہو گیا۔ شکیلا جپھا توں لا اک، چودھری افضال توں علاوہ میں ہور تینوں ہزارے دبا دینے۔ دیکھ ذرا، اودھر دیکھ، شامو موہرے کھڑ گیا۔ چل وی شامو، شامو چڑھائی جٹ تے، تاڑی مارو یار ذرا شامو واسطے۔ شامو انعام وی لے لے اپنا سوہنیا۔ شامو اپنا تگڑا دھکا ماریا، لائنوں باہر کڈھ کے ٹیکنیکل پوائنٹ اے۔ ویرے ایہی کہندے نا، پہلوان دا دماغ پورا قائم ہوندا گراؤنڈ دے وچ، پتا ہوندا کیہڑے ویلے ریڈر نے کیہڑی غلطی کیتی اے، کتھوں پھڑنا اے۔ دیکھ ذرا گروآں کول سکھیاں ہوئیاں گلاں۔ رانا غلام حیدر دھون تے رکھیا ہتھ، ایس ویلے ڈکنے دی کوشش کیتی، پر حیدر بھائی پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ تگڑا پوائنٹ جوڑدا ہویا اویس اگلی ریڈ دے اتے۔ چل وی اویس آ گیا۔ ایس ویلے چار منڈے، دیکھ ذرا، انکھی منکھی ماواں دے بلی پت ایس ویلے میدان دے وچ بولدے ہوئے دھاوے۔ عتیق پاوا موہرے آ گیا۔ عتیق پاوا ویرے، 322 چک شہزادہ ڈاکٹر ارشد دے چک دا، رائل کنگ دا فخر اے۔ اوئے ہوئے ہوئے، تاڑیاں یار، تاڑیاں، تاڑیاں۔ آ جا وی اویس، فیر انعام لے پت، جیویں توں صدقے جاواں۔ چودھری غلام مصطفیٰ ٹال، فرحان بھائی، صدیق بٹ صاحب، زبیر جٹ، عمیر جٹ سونا دا بہت زیادہ شکریہ۔ اوہدے تہاڈے تک میری آواز پہنچا رہے آ سٹی ساؤنڈ ماچھیوال والے، سٹی ساؤنڈ ماچھیوال والے، بہت زیادہ شکریہ ویرے دا۔ ودھیا ساؤنڈ آ ویرے۔ دیکھ ذرا، سپ مار کے ٹچ پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ پکا جیہا رنگ اے، پیڈا جیہا سریر اے منڈے دا، اور پچھلے 3-4 سالاں دے وچ منڈے نے ناں بنایا اے۔ عمر گجر 85 والا، سجی کنی وی اسرار گجر، کھبی کنی پاوا، وچالے شاکو دا بلال اسلم گل، سارا ٹبر ای پے گیا ویرے۔ کہندے نہ کھتو نہ کھونڈی، نہ گیند نہ بلا، ساڈی رب سوہنے نوں من وچ دھیایا۔ پولے پولے پب دھردا جٹ میدان دے وچ۔ ایس ویلے 18 گجراں والی دی دھرتی، چودھری باغ علی گجر دے شیراں دا سجایا ہویا میلہ۔ گجر نے بولتا دھاوا، کھلار لئیاں باہاں، لگا وچالیوں نکل کے، شامو رکھ لیا تھلے۔ ایس ویلے دیکھ ذرا، پا لئی آ جپھی، اتے تھلے ہو گئے دوویں، تاں وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہی کھڑو جیہڑا ہوؤ جان چ بھارا۔ تاڑی مارو، تاڑی، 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 تاڑی۔ پوائنٹ ہو گیا جناب شامو دا۔ تاڑی نہیں ویرے بندی۔ ہاں جی، شامو اپنا انعام وی سوہنے لے لا۔ شامو اپنا انعام وی سوہنے۔ ابن حسن باجوہ بولدا ہویا دھاوا۔ چل وی ابن حسن باجوہ، کہندا ٹھنڈا مٹھا سوہنا جیہا سبھا منڈے دا، شروع توں ہی کوڈی نال لگا منڈے دا، جتی ستی ہو کے پارس کھیڈدا کبڈیاں، تاہیوں لوکی کردے نیں چاء منڈے دا۔ او دیکھ ذرا، آئے ہائے، چھما جٹ لگ گیا، آئے ہائے، جٹ نوں جٹ لگ گیا، جٹ نے پاتا جوڑ۔ ٹریکٹر پھس گیا کھوبھے۔ تاڑی مارو جٹ واسطے یارا۔ شمس الدین شمع، پاکستان آرمی استاد راشد۔ جیہڑا اودھر عمر گجر 85 والا، منڈے دا سوہنا گھڑواں سانٹواں سریر اے۔ ایس ویلے مرزے دی وکی بنیا، دیکھ ذرا اڈواں اڈواں سریر اور کلولاں کردی ہوئی جوانی۔ دیکھدے آں بلال اسلم گل، چڑھائی کیتی گل نے، دھون تے ہتھ رکھیا، پر پوائنٹ جوڑدا ہے گجر، ہسوں ہسوں کردا، نچدا ٹپدا، کہندا میری نچدی جوانی۔ اسلم گل، اک واری فیر بلال اسلم گل دا ویرا۔ چل وی ببر شیرا، کہندا بھائیاں باجھ نہ مجلساں سوہدیاں نیں، اتے بھائیاں باجھ بہار نہیں، بھائی مرن تے جاندیاں بھج باہاں، بھائیاں باجھ پرے پروار نہیں۔ دیکھ منڈے نے کڈا قابو کیتا، پکڑ بنا لئی اے۔ چل وی گلا، لا لا زور ذرا، لگدے ہوئے زور، پورا لگدا ہویا ٹل ریڈر دا اور سٹاپر دا۔ چل وی جیہنوں رب دیوے، کہندا تینوں پاواں میں دلڑیا کینٹھا، جے کوڈی دا ایہہ کپ جت لئے، تینوں پاواں میں دلڑیا کینٹھا۔ جی او شیرا، اپنا انعام وی لینا۔ چودھری افضال گجر، 104۔ چل وی چل، دیکھدے منڈا ایس ویلے اویس، اویس بولدا ہے دھاوا۔ چل وی اویس، کیہڑا موہرے ہوندا، کیہڑا ایس ریئل گھوڑے تے کاٹھی پاؤندا۔ بلال اسلم گل، ہائے ہائے، بلال اسلم گل منڈا تکھا ہے۔ پر ویرے، ایہہ وی تاں دیکھ لے، توں وڈے بھائی ہوناں نوں چھیڑ لیا۔ کہندا اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جائے چھل دیندے نیں۔ آ جا بلال اسلم گل، سٹیج تے آ۔ لو جی، ہو رہیا اور جیہڑا گھروں کبڈی دیکھن آیا نا، اوہنوں قسم لگے اپنے اپنے ماپیاں دی، جنہاں تاڑی نہ ماری، سمجھو کبڈی دا پریم نہیں۔ ہاں جی، یو کے کبڈی کلب۔ ہن وجا ڈھولیا ڈھول ذرا، ہن وجا ڈھولیا ڈھول۔ دیکھ ذرا، ایس ویلے میدان چ چوہدری عدنان گجر صاحب۔ جناب ساڈے مجاہد یو کے والے، یو کے کبڈی کلب دے اونر استاد اختر گجر صاحب، ہیڈ کوچ ایس ویلے کلیم اللہ جٹ، سب توں اگے لگا چوہدری باغ علی گجر دا شیر پت جہاد گجر، چوہدری کلیم اللہ جٹ صاحب، ذکاء اللہ، ایس ویلے حمزہ جی، بسم اللہ، ویلکم جناب۔ جناب ساڈا ایس ویلے راشد ویس، چوہدری عدنان گجر صاحب، 232 حقیق سنگھ والا، ویلکم۔ اور ساڈے سٹیج نوں رونق بخشن لئی جناب بہت ہی ستکار یوگ، سلاہن یوگ، آدر یوگ، عزت مآب ذی وقار۔ وہاڑی، مہر قمر زمان، آر او واپڈا وہاڑی۔ بسم اللہ جی، ساری ڈسٹری بیوشن ہی اکٹھی ہو کے آ گئی ہے۔ Welcome, welcome جناب رانا کامران عظیم صاحب، ایس ڈی او واپڈا بورے والا، چوہدری اعجاز امین صاحب، ایس ڈی او واپڈا وہاڑی، اور مہر قمر زمان صاحب، آر او واپڈا وہاڑی۔ ہاں ویرے، ہن کوئی سکھ ہویا۔ جناب ست بسم اللہ، چوہدری ساجد گجر صاحب ولوں آؤن والے پردھاناں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں گرے متھے جی آیاں نوں آکھدے آں۔ رانا کامران عظیم خان صاحب، ایس ڈی او واپڈا بورے وال، چوہدری اعجاز امین صاحب، ایس ڈی او واپڈا وہاڑی، مہر قمر زمان صاحب، آر او واپڈا وہاڑی۔ ویلکم جناب ابن حسن باجوہ۔ چل وی باجوہ، بول ذرا دھاوا ببر شیرا۔ اور شکیلے جٹ بندے مار نال ٹکر ہو گئی۔ شکیلا جٹ بندے مار، انٹرنیشنل کبڈی کھڈاری، کینیڈا دی دھرتی تے وی دھوڑاں پٹ گیا۔ آئے ہائے، آ گیا جی باجوہ، تاڑی مارو یار سارے۔ کہندا تیرے ہتھ وچ۔ چوہدری افضال گجر صاحب، 164 ڈی پی، چوہدری ندیم گجر، چوہدری نعیم گجر، چوہدری کلیم گجر صاحب، چوہدری خالد جاوید گجر واپڈا والے، چوہدری خالد جاوید گجر واپڈا والے۔ چوہدری صاحب، بہت زیادہ شکریہ۔ چوہدری افضال گجر ولوں 2000 روپے دا انعام میرے واسطے، بہت زیادہ شکریہ چوہدری افضال گجر صاحب، چوہدری ندیم گجر، نعیم گجر، کلیم گجر صاحب۔ اویس ادھر دیکھ رہیا، دھوڑاں پٹی آؤندا اور پوائنٹ ویرے ایس ویلے چلدے ہوئے۔ مقابلہ کلوز ہو گیا، تاڑیاں، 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 تاڑیاں۔ چوہدری خالد جاوید گجر صاحب واپڈا والے، چوہدری صاحب، بہت زیادہ شکریہ تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا۔ جناب اوہناں دے سارے افسراں نوں وی جناب جی آیاں نوں دھن بھاگ کہندے۔ جناب پاکستان واپڈا دے آفیسر رانا کامران عظیم صاحب، ایس ڈی او واپڈا بورے وال، چوہدری اعجاز امین صاحب، ایس ڈی او واپڈا وہاڑی، اور مہر قمر زمان صاحب، آر او واپڈا وہاڑی۔ ہاں جی، لو جی، جٹ کبڈی کلب قادرآباد گراؤنڈ چ انٹر ہو گئی، دوئے میچ دی ٹیم وی۔ میدان دے وچ استاد نصیر جٹ صاحب ٹیم لے کے آ گئے آ۔ جناب آصف گجر اور زمان مانا جٹ قادرآباد، ایس ویلے جعفر سپرا اور لقمان رندھاوا اور رانا ناصر، اک سہیلا جٹ وی اوئے، جٹا پورا قائم ہویا، ویٹ ووٹ ودھیا ہویا۔ آ گیا استاد نصیر جٹ اپنے شیر لے کے۔ چوہدری خالد جاوید واپڈا والے ساڈے اونر آ یو کے کبڈی کلب دے، یو کے کبڈی کلب دے اونر چوہدری خالد جاوید واپڈا والے اور اوہناں دے آفیسرز نوں جناب جی آیاں نوں۔ وقار سپ، چل وی سپا، وے سپا، اک گل تاں دس، آ ڈنگ مارن دا ول تاں دس۔ سکھدا میں اوتھے لائلپور آ کے تیرے کولوں۔ کلب دے اونرز چوہدری وجاہت گجر یو کے، چوہدری اختر گجر، چوہدری اختر گجر صاحب، ساڈے کوچ چوہدری طارق گجر سپین، چوہدری ساجد گجر صاحب، چوہدری الیاس گجر صاحب اور ساڈے بہت ہی مان جوگ، انتہائی واجب الاحترام چوہدری خالد جاوید واپڈا جناب، اوہناں نال چوہدری عرفان نیاز گجر، چوہدری واجد یعقوب گجر ایڈووکیٹ ہائی کورٹ، چوہدری سلیم گجر صاحب گجر ڈیری فارم والے، چوہدری شریف گجر صاحب اور ساڈے جناب اس رونق چ وادھا کرن لئی جیہڑے پجے ہوئے ساڈے آفیسر۔ چل وی رانا حیدر، آپ صاحب گل سنی جا۔ چوہدری فرحان صاحب 166 والے جناب۔ اوئے ہوئے ہوئے، ادھر دیکھ ویرے ذرا، کیسی پکڑ بنائی اے، منڈا ہو گیا چیڑا، چیڑا ہو کے سارے تاڑی مارو ذرا۔ آ وی اپنا انعام وی سوہنے لے جا کے۔ لو جی، گراؤنڈ چ جڑدے آں۔ ایس ویلے بولدا ہے دھاوا منڈا عدنان جٹ، سلیم گجر ڈیری فارم والے۔ چوہدری صاحب، بہت زیادہ شکریہ حوصلہ افزائی دا۔ اور دیکھ ذرا، منڈے نے مار لیا ٹچ، سانڈھاں دے بھیڑ چلدے ہوئے گراؤنڈ دے وچ۔ ایس ویلے دیکھ ذرا، پوری پکڑ بنی ہوئی۔ عتیق پاوا لگا ہے مینوں لگدا۔ ہاں، موہرے بندے کھڑے ہوئے آ۔ ایس ویلے عتیق پاوا اور ٹک ٹک چلدی گھڑی، بیتدا ہویا سماں اور دیکھدے آں کیہدی ہک تے پوائنٹ جڑدا۔ پوائنٹ ہو گیا جناب، ایہہ جعفرین دا ہو گیا پوائنٹ۔ ایس ویلے رائل کنگ۔ کہندا اسیں پت ساں پنج دریاواں دے، سانوں کندھاں لیا لکو، سانوں جتھے شاہ نے آکھیا، اسیں اوتھے ہی گئے کھلو، سانوں جتھے یار نے آکھیا، اسیں اوتھے ہی گئے کھلو۔ شاہناز سیال، چاچا بوٹا سیال، 32 حقیق سنگھ والا، چاچے بوٹے دا چینا کبوتر۔ اودھر دیکھ ذرا، ایس ویلے ہاں جی، شکیلا جٹ، بندے مار، اوئے ہوئے، بندے مار، بندے مار، بندے مار، بندے مار، بندے مار۔ ڈکنے دی کوشش پر پوائنٹ ایس ویلے بنے باجوے دا ہو گیا، ابن حسن باجوہ۔ ہاں جی ویرے، پوائنٹ دسیو کنے ہو گئے؟